الرحمن الرحیم اللهم قل لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا محافظا قائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرض قطاها وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وأجل فرج آل محمد إلهي امام زمن دے ظہور اچ تاجیل فرما خدایا ملک پاکستان دی حفاظت فرما آزاداری دی آزاداراں دی علماء حقا دی ماتمیاں دی خدا حفاظت فرما شیعان حیدر قرار جتھے آباد ہن مالک سب دی خیر فرما خدایا کوئی مریض ہے تو صحت عطا فرما کوئی پریشان ہے تو پریشانی دور فرما امام حسین علیہ السلام دا کوئی ماتمی کوئی عزادار کوئی چاہن والا بے گناہ قیدی ہے تو مالک رہائی عطا فرما بانی مجلس بھائی رجب سمیت سب دی خدا زندگی دراز فرما انہاں دے سالے ثواب دی مجلس اے مالک درجات بلند فرما اس بستی نو اس شہر نو مالک آمد امام تک آباد فرما خدایا جتنے ہاتھ بلندن کوئی مریض ہے تو صحت عطا فرما الہی جتنے ہاتھ بلندن سارے نو چودہ دا زوال بنا بارہویں شنشاہ دا ہنے ظہور ہوئے تمام دعائیں دی قبولیت واسطے ایک صلوات بلند مالک بھائی سونڈ والی زندگی کرے اللہ انہاں دے رزق وچ اضافہ فرمائے ہر کسی دی اپنی اپنی یقیناً نوکری ہے مالک سب دی نوکری قبول فرمائے تے ہن تسی پیچھے اپنی مرضی نال بہ گئے ہو جگہ تے ویسے اگے بھی خالی ہے پھر تسی تھوڑے تھوڑے اگے آ جاؤ تے ممکن ہے تھوڑے نال پیچھے رل جاون سارے ایک صلوات پڑھ لو ذرا نزدیک آ جاؤ اللہم صل علی مہربانی جی مہربانی جی اللہم صل علی مہربانی جی یا رسول اللہ صلی علی محمد وعدہ وفا ہو گیا جناب دے چہران دی زیارت ہو گئی ممبر دی بارگاہ حاضری ہو گئی آغاز مجلس ہے تو میں پہلا جملہ زوار جی تو آج مجمع ہدیہ کروں گا اور پہلے جملے تو ہی اندازہ کرے سکے تو جے درمیان میں کتنی دیر حاضر رہاں بڑا بخت ہوں بندے کو جے کو علی چنگا لگتا ہے کیا بات ہے جی سبحان اللہ اے جی سونی سماعت سبحان اللہ جی آواز مجلس جدے خوبصورت بول پہ ہو جی وہ پہ باچر بڑا وڈا بخت اون بندے کو جکو علی دنا سن کے خوشی ہوندی کوئی مومن آ کے آہدے یا علی مدد وہ دلی کردے مولا علی مدد چہرہ بھی خوشی تے روح بھی راضی ہے تو اس بندے تے بڑا بخت ہے اوندا بخت سارا کول وڈا ہے جکو علی چنگا لگدا
حدیثاں دے او اتنے ڈھیر ہیں اگر میں پڑھ دیواں تے ایک حدیث میں پڑھواں تے بڑی مینوں پسند ہے. ہن تے ساڈے اہل سنت بھائی بھی ٹیلی ویژن تے بہ کے حدیث پڑھ رہے ہوندے ہیں. حدیث رسول ثقلین ہے, پتہ نہیں کتنے بندے بولے سے نا, حدیث رسول ثقلین ہے کہ یا علی حلالی تن چھوڑ نہیں سکتا, حرامی تن من نہیں سکتا. جناب سر جی کیا بات ہے جی, وہ بات مہربانی بات چل سلامت رہو جی. تو جڑے بندے شامل ہو رہے ہو وہ تو ہو رہے ہو سر, مہربانی. یا علی سونا کر کے بھائی جان مجلس ہی بندہ بیٹھ اویں تو اسی باہر رہنے ہاں, مخصوص ٹائم ہوندا ہے مجلس وچ, مخصوص وقت ہوندا ہے, مطلب آج دا دن نہیں وہ بھی پورا دن نہیں کچھ گھنٹے ہیں, بندہ باہر بھی جاندا ہے سائی بھی کڈ آندا ہے سجے کھبے ویک بھی ہوندا ہے, مگر مجلس اذان وچ آ کے بیٹھ کے بھرپور توجہ. ہوں کسی بندے نعرہ لوائے نعرہ حیدری تو وچوں کچھ بندیاں نہیں آکھا یا علی, پتہ بھی کتنا بڑا اجر ہے یا علی آکھنا. جی بندے ہمت نال یا علی نہیں پیا دے کتنا اجر ہے دساں. سرکار فرماندے اگر میرے دادے دا نام کسے دل نال لے آئے یا علی 16,000 ختم قرآن دا ثواب. تھوڑی کیا بات ہے تے نالے سر مہربانی, نالے ہستیاں ساڈیاں محتاج نہیں, اسی محتاج ہاں, اسی اس دروازے تے جھکتے ہاں تا عزت لبدی ہے اس دروازے تے, عزت ہے اس دروازے تے, اسی محتاج ہاں انہاں دی, یہ ساڈے محتاج نہیں. انہاں دا تذکرہ تا زمین و آسمان کر رہے ہیں, انہاں دا تذکرہ او مخلوق کر رہی ہے جڑی نظر ہی نہیں آندی. سر کچھ نظر آندی ہے تا انہاں دی بولی سن سمجھ نہیں آندی, او بھی اپنی زبان وچ انہاں دے فضائل پڑھ رہے ہوندے. چلو میرا دل لے کے پچھلے اباب بھی ساڈے نال شامل ہوویں. صحرا وچ امیر کائنات سفر کر رہے ہیں, صحرا صلوات اللہم صل علی محمد و آل, صحرا وچ, صحرا ہی صحرا ہے, آبادی دا نام و نشان ہی کوئی, صحرا اسے صحرا وچ مولا چل دے پین, چلدیاں پتہ نہیں کتنے بندے شامل ہوئے, چلدیاں امیر کائنات فرمایا بھائی وعلیکم السلام. اس صحرا وچ وعلیکم السلام, نوکر رک گیا, ہو سکے بادشاہ قریب قریب تو کوئی شے نظر نہیں آ رہی, نہ سجے نہ کھبے نہ کنڈ پیچھے نہ سامنے, جس شے سلام کیتا ہوئے تو سن جواب دیتا ہو. مولا فرمایا او پرندہ میں علی تے سلام کر رہا ہے, ہائے ہائے جڑے ہاتھ اٹھا رہے ہو تہاڈی کیا, سامنے بیٹھے ہو تو یا علی آ کیا کرو, یا علی ایک پرندہ میں علی تے پچھلے ہو ساڈے نال شامل ہو جاؤ سلام کر رہا ہے تے میں علی اس دا جواب دیتا. آدھے مولا من گیا پرندے سلام کیتا ہے, اے بھی یقین ہے تسا جواب دیتا ہے, پر بادشاہ پرندہ ہے تا جاندار ہے, امتحان ہے تہاڈا, جاندار ہے تا سا لیندا ہے تا کوئی شے کھاندا ہے, کوئی شے کھاندا ہے تا صحرا ہے. سارے شامل نہیں ہو رہے, کوئی شے کھاندا ہے تا سہرات, وہ سہرات کیڑی شے کھاندا ہے, ہائے ہائے کیا جواب ہے امیر کائنات دمال فرماتے, اے کیڑی کوئی مشکل گل ہے, پرندہ سد کے پوچھ دیواں, جنہاں دے ہاتھ بلند ہے سراوے انہاں نوں,
سر یا علی یا علی آکھے آ کرو جدو نعرہ لگے نا حیدری یا علی ذرا حاضر ہو کے آکھے بڑا ثواب یا علی آکھن دا مولا سلامت رکھے پرندہ صدقے پوچھ لین بادشاہ جڑا چلا گئے او آ جا سی کوئی نہیں داد اگر زیادہ نہیں بھی دے سکتا تو نعرہ حیدری یا علی دا جواب دینا ہے جی شامل ہوا جی وہ جڑا چلا گیا ہے وہ آ جا سی سیوں تو چلا گیا ہے تو آدھی ساری گفتگو دے درمیان وہی تے پرواز آئی وہ چلا گیا آ جا سی کتنے ایک بندے دعا دے سن پر مولا دی نگاہ اے سارے ہاں تے مولا فرمائے وہ آپ ایسی علی گل نہیں وہ تے آ گیا ہے سر جناب دی کیا بات ہے آ گیا ہے وہ پرندہ میرے کائنات دے ہاتھ تے ہے توجہ رکھے ہے جی ہاتھ تے ہے بادشاہ میں حاضر کیوں یاد کیتا نے مولا فرمایا جلدی جلدی دس اس سہراج رہ کے پیندا کیا ہے کھاندا کیا ہے میں رک رک کے جملہ پہ یاد آ تو دعا فرما دے جواب مسکرا کے یاد ہے مولا جدوں تس لگے تہاڈی ذات تے صلوات پڑھدا جدوں بھوک لگے تہاڈے دشمن تے لعنت کر یا علی سلامت رہا جناب دی کیا بات ہے تو چونکہ میں حدیث دے سر مہربانی سر حدیث دے زمانے جو مسکرار ہیں چہرے اس مولا دی فضیلت سن کے چہرے مسکرار ہیں بڑا آج رہے تو حدیث دے زمانے چ میں دو جملے مولا دی فضیلت دے پڑھنے چونکہ حدیث سے رسول سقلین ہے اپنی مجلسان زینت دیو میرے بھرا علی دے حدیث جا جا ذکر علی جس ویلے بھی سنی علی دے فضائل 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 بھائی علی دے فضائل ہنیڈے کائنات مک ویسی میں حدیث چلو جوڑ دی میں نال تک شامل ہو جا میں سارے حدیث رسول سگلین ہے کہ یا علی کائنات جتنے درخت ہیں ایک کلمہ بڑھ ونجن جتنے سمندر سیاہی بڑھ ونجن جتنے جنت انسان ہیں ان لکھن والے بڑھ ونجن یا علی ہر شے مکسی تیرے فضائل نہ مکسی تے فضائل ہومن ایڈے بے بہا ہاں سر وہ تو میرے جیسے مختصر زندگی رکھن والے انسان کتنے فضائل پڑھ سکتے علی ان یہ فضائل ایک حصہ میں جناب تلاوت کرنا ہے مولا دی فضیلت دا ایک حصہ زینت دیو اپنی مجلسن زینت ایتے مجلس ازا ہے تے بندے کافی سارے مجلس تعریف کیا ہے دو بندے رل کے بہ جاون ان مجلس آ دے اگر کتھے ملنگ کوئی ماتمی علی دیاں گلاں کر رہے ہونن تاں بھی حدیث دے ذمہ وچ کسے بیٹھک تے بہ کے مومن علی دے فضائل پڑھ رہا ہوندا ہے دوسرا سن رہا ہوندا ہے تاں بھی حدیث دے ذمہ وچ اپنی مجلساں نوں زینت دیو میرے بھرا علی دے ذکر زینت دی تے ایسا سیانہ مجمع تو جملہ میں آکھاں زینت دی تعریف کیا ہے زینت آہدے کہ کوئی شے دوسری شے خوبصورتی دا اضافے دا بحث بنے تھوڑی جی مہربانی کرو یار زینت سر زینت انگوٹھی ہاتھ دی اے ممبر پاک دی زینت پتہ نہیں کتنے بندے بولے سے نا او علم گھر دی زینت چند ہاتھ رہ گئے ہیں تے میں جملے اپنا چاہنا علم گھر دی زینت ہے علی کعبہ دی زینت کیا بات ہے جڑے ہاتھ اٹھا رہے
تو زینت سر مہربانی 4 سال 9 ماہ بالکل مختصر جی کے حصے میں جلدی نہ تلاوت کرنا چاہنا مسائل زیادہ پڑھنے 4 سال 9 ماہ امیر کائنات دی بظاہر حکومت کوفہ وچ باقی جتنے بھی بادشاہ گزرے انہاں دا دار الخلافہ آئی مدینہ علی ممبر تے آئے مولا بنایا کوفہ نو 1 قاصد علی روانہ کیتا کہ تجا اطلاع دے کتھے کوفہ کینو امار یاسر نو کیڑی کہ زہرین دی نماز علی آ کے پڑھے سی تر پیا پہنچ گیا کوفہ ہمارے یاسر نال ہو گئی ملاقات سلام کیتا ہمارے یاسر جواب دیتا اس کے میں پیغام لے کے آیا کہندا اس کے مولا دا مسکرا لو اگر بندہ نہیں بول رہا مولا دا کیا اس کے مولا کرن کے دوران دی نماز میں آ کے پڑھے سا مولا رنجیا ہمارے یاسر چھوٹے بھران بلایا جلدی آ جلدی آ کیا ہو سکے گھوڑے تے چڑھ کیا کرا ہو سکے مولا دی آمد دا اعلان تیرے ہاتھ اٹھا رہے ہو تو کیا بات مولا دی آمد دا اعلان اعلان کر او گھوڑے تے چڑھا اس اچھی آواز نال اعلان شروع کیتا اس اعلان کیتا کوفہ وچ میں کروں گا تھوڑے چ پتا لگے جو میں علی آلہ چلان کیتا ہے کوفہ والے او اعلان توجہ نال سنو جڑا ہون آ رہا ہے او عام نہیں چند ہاتھ رہ گئے نے بلند نہیں ہو جڑا ہون آ رہا ہے او عام نہیں اوندی زندگی نقل محمد نہیں اصل محمد اس ماتمی تو لے کے او دروازے ہوئے بیٹھے ماتمی تک کتنے بندے حاضر ہو کے جملے تے دعا دے سن جملہ اس کو لیے گئے کوفہ والے او زہرین دی نماز پڑھانی ہے حسن دے بابے زہرین دی نماز پڑھانی ہے علی مولا آغاز مجلس سے اجے تھکے بالکل نہیں تسی تے مجلس شروع ہون ہوئی ہے ذرا بیداری دا ثبوت دی وے زہرین دی نماز پڑھانی ہے حسن دے بابے او میں پوچھ رہا ہوں تواڈے چ کون خوش نصیب ہے جڑا نماز دے پچھوں نماز پڑھ سی انہاں دے ہاتھ اٹھے انہاں دی کیا بات سر سر مہربانی جناب دی کیا بات ہے نماز دے پچھے او مسجد کوفہ بھری گئی مسجد کوفہ بھری گئی جڑے خوش ہو رہے علی دے فضائل تھے مسجد کوفہ بھری گئی انتظار ہوئی حسن دے بابے دی سر میری طرف دیکھ رہے انتظار ہو رہی ہے امیر کائنات دی انہاں دے ذہن وچ بجی میں بے بادشاہ آنن شاید علی انج اوسی پر علی انج نہیں ہے میں بادشاہ نے انتے او پہلے رستے خالی کرایا جانے ہٹ جاؤ بادشاہ دی سواری آ رہی ہے جدوں علی آئے ایسا نہیں ہویا جڑے بندے میرے نال شامل ہو میں انہاں واسطے اشارہ کرن لگا اے بندے مسجد داخل پہ ہونن حسن دا بابا انہاں دے نال داخل ہو رہے ہاتھ اٹھا رہے ہو تہاڈی کیا بات ہے اگے آئی رش بزرگو جناب دی کیا بات اگے آئی رش رش دی وجہ تو امیر کائنات نے ایک بندے دے مونڈے تے ہاتھ رکھے کیا بات ہے انہیں ہتھاں دی جڑے بلند مولا فرمائے بندہ خدا بظاہر کچھ لوگاں امیر کائنات نو آمنے سامنے ویکھیا یا کوئی نہیں جنگ دے قصے سنے آنے جو علی ایڈے بہادر ہیں اس آمنے سامنے ویکھیا یا ہی کوئی نہ تے مولا فرمایا بے رستہ دے اس جواب اچھا کہ میں تے بڑی اوکھی جا بنائیے جی ہوندہ دنیا دار بادشاہ وہ کیا تو میں نے جاندا نہیں
میں تے بادشاہ ہائے ہائے مسکرا کے حسن دا بابا بے بندے دے مونڈے تے ہتھ رکھے بندے خدا توں چرا دے ہو سکے جی میں بڑی دوروں آیا بڑی دیر دا بیٹھا تے کسے واسطے بیٹھا کوئی نہیں بندہ بولیا حاضر ہی کوئی نہ بڑی دوروں آیا تے بڑی دیر دا بیٹھا تے کسے واسطے بیٹھا مولا دا نام چنگا لگے تے مسکرا پوائے ہاتھ بھی چا لوے آخری ماتمی تک شامل ہویا جی بڑی دیر دا بیٹھا تے کسے واسطے بیٹھا مولا دوواں نوں آکھے ذرا دوویں دسو دوویں کس واسطے بیٹھے ہو باجی تواڈے نال اج آغاز مجلس سونا نہیں باجی دو بجے تو بعد بے شک سو لویا ہوں نہیں سونا ہوں ٹائم ہی نہیں سونے کا شامل ہوا جی دوویں دسو بے دوویں کس واسطے بیٹھے ہو انہاں دوواں کٹھے آکھے اساں پڑھنی ہے علی دے پیچھے نماز مسکرا کے مولا فرمایا رستہ دے سوتا نہیں نماز پڑھے یا علی یا علی سلامت رہو رستہ دے سوتا علی نماز پڑھے سی امیر کائنات ممبر تے تشریف فرمائے مختصر ترین خطبہ تہاڈا نوکر پڑھ رہا ہے جی توجہ بہار رکھنی پہلا جملہ امیر کائنات فرمایا کوفے والے او میں علی تھوڑے اتنے جابر حکمران بن کے نہیں آیا سر جناب دی کیا بات دوسرا جملہ کوفے والے او میں بندہ اے خدا ہوں میں بندہ خدا ہاں اور عام بھی نہیں میں محمد دا پھرا جناب دی کیا بات ہے سر میں لفظ سے مل کے جواب مل کے دینا ہے یا علی میں نفس رسول ہاں میں نفس رسول ہاں اچھا تیسرا جملہ اچھا مولا نے ایسا جملہ کھا کے کوفہ بدل گیا 4 سال 9 ماہ امیر کائنات دی بظاہر حکومت بچ کوئی سیکورٹی ادارہ نہیں بنا خوف خدا تے قائم رہی ہے پھر علی کیا آکھ ہے جو خوف خدا تے قائم رہی ہے پچھلے جگہ ہے علی کیا آکھیا کیا ہے جو کوفہ بدل گیا بڑا سیاح بڑا زیرک مجمع میں جملہ آخوا کوفے والے ہو جو دل لے کرو جو دل لے کرو کیسا بادشاہ ہے چھٹیاں دیندا ہے جو دل لے کرو ہر بندے نہیں پہنچنا جن کی توجہ بہت زیادہ ہوئی یقیناً بزرگوں دعا مل ویسی بھی ہاتھ بلند ہو ویسی مولا فرمائے جو دل لے کرو پر خیال کر کے کرے آئے جیڑا آج تہاڈا گواہ ہے محشر چیو تہاڈا جج ہو سر کیا بات ہے تو امیر بسم اللہ امیر کائنات ممبر تے تشریف فرمائے نوکر مولا دے غلام مولا دے صحابی امیر کائنات دے چاہن والے میرے مولا دے محب میرے مولا دے او بیٹھ گیا چوگردوں علی گلاں کرن سن رہے ہیں علی دا چہرہ ویکھ رہے ہیں ہاں علی دا چہرہ ویکھ رہے ہیں عبادت کر رہے ہیں سر جناب دی کیا بات تو مولا جو بول رہے ہیں سن رہے ہیں سمجھ رہے ہیں یاد کر رہے ہیں مولا گلاں ختم کیتیاں تے نوکر اگاں ودھ کے سر میرا دیکھنا ہے اگاں ودھ کے مولا دے ہتھاں تے بوسا دیتا ممکن ہوئے تو تھوڑا جی آواز دی وے پکیاں دا شور زیادہ ذرا اے اگر یہ پکے بند کر دیو تو مسئلہ تو کوئی نہیں ان بند کرو چاہے شور آ رہا ہے سوچ کاٹ لو سوچ کاٹ لو سوچ بس بس باقی پکے اتلے چلتے رہن خیر اے نہ چلے باقی چلتے رہن
نوکر امیر کائنات دے مولا دے ہتھاں تے بوسہ دے کے خوش ہو رہے ہیں. بھائی وقت امام دی دعا جڑے بندے منگدے او تے یقیناً شامل ہو سن. بھائی او دہاڑا دہاڑا ہی نہیں, او لمحہ لمحہ ہی نہیں, او ٹائم سمجھو تہاڈی زندگی چ آیا ہی نہیں, او دن چڑھیا ہی نہیں جے دن نہیں تسی اپنے امام نو یاد نہیں کیتا. تو وقت امام دی دعا کتنا تڑپ تڑپ کے مانگ رہے نزادار. تو مولا جدو آسن تو کیا کیفیت ہو سی, جڑے بندے بیٹھے علی دے سامنے علی دے ہتھاں تے بوسا دے کے خوش ہو رہے. مولا مولا ساری خوشی دی انتہا ہے, اسی اپنے امام دے ہتھاں تے بوسا دے رہے. وارو واری صحابی بوسا دے کے خوش ہو کے اٹھ دے پین, جدو ساریاں ہتھاں تے بوسا دے کے خوش ہو لے ہے نا, ادو علی اپنے ہتھ ان رکھ کے رو رہے ہیں. علی اپنے ہتھ ویک کے رو رہا ہے, انج رن جو اے آنسو ریس تکا کے سارے نوکر قدماں تے جھڑ پے. بادشاہ بادشاہ اسی تہاڈے ہتھ ویک کے خوش پہ ہونے ہو, تسی ہتھاں ویک کے سلامت رہو رو رہے ہو. مولا فرمایا ہے میرے انہاں ہتھاں وچ کتنی طاقت ہے. مولا فاتح خیبر یدلہ نے ہتھ, تسی ہر جنگ دے فاتح ہو اور بڑے بڑے کافرن تسی مارے ہیں. علی فرمایا ہے یہ ہتھ میرے ادو ہی نال ہن جدوں زہرا زخمی ہوئی. میرا مولا ہمت دے میں مینو بھی انہاں ساریاں نوں اس بی بی دی غربت تے انہاں دی ہائے ضرور آ جائے. اے ہتھ میرے علی یادن ادو بھی نال ہن تہاڈی سمجھن دی کیا بات ہے. جدوں زہرا نجف دے زوار تہاڈے چ بیٹھی ہو سن, سائیں مومن ایڈا موم ہوندا ہے سبیل تے رو پوندا ہے. مولا جاندا ہے جدو سبیل تو جانا ہے تو انہوں آتا نا سبیل کرا, اور جدو سبیل ہتھاں تے رکھتا ہے تو ہتھ نو ٹھنڈک محسوس ہوتی تو اتنے اک وس پی. وہ پھر مجلس آ کے نہ رونا ممکن ہے, وہ توجہ نہ ہو, لیکن میں بار بار اپیل کر رہا ہوں توجہ رکھا ہے. ضرب لگی ہوئی ہے علی نو ضرب, جی تو مسائب سن دے ہو جی عطا ہے تہاڈے تے تیاری کرائے. ضرب لگی ہوئی علی نو پتر آدن ہے بابا, دھیاں آدن ہے بابا, علی آدے ہے زہرا. جن آزاداراں دا ہتھ اٹھ گئے ماتم واسطے ان شاء اللہ کسی کے ماتم اپنے آپ نے شامل رکھے آئے. مولا نو آسر منگسا تھوڑے دلوں سے آسر ہو سی تھوڑا آنسو ہے ویسے ہائے زہرا ہائے زہرا. ساری اولاد امیر کائنات دا چہرہ ویکھ کے پوچھتے ہیں بابا کیڑا درد ہے اجے بھولے نہیں تساں. با
بابا تہاڈا سر زخمی ہے پھر بھی آدے ہو ہے زہرا. علی فرمائے دکھ میں کھا گیا ہے میں زہرا نو چھڑا نہیں سکتا. سلام میں انہیں ہاتھوں نو جڑے مار دی کرا بھائی میری نوکری ہے میں صدقے ہوں گا میں صدقے ہوں میں دکھ میں نو کھا گیا ہے میں زہرا نو. مولا دی زیارت تے جاؤ شالا بابا جی میں دوہرا دینا میری نوکری اے دکھ علی میں نے کھا کے میں زہرا نو چھڑا نہیں سکتا. تواڈے چوں کافی سارے نجب دے زوار بیٹھے سن نہیں گئے دعا کردا مولا لے چاہے جڑے سکھ دے مولا انہوں نے بڑے جلدی بلا انشاءاللہ تسی نجب جاؤ نہ تے مولا دا سلام ہے السلام علیک یا اول المظلوم. مظلوم تے اکبر دا بابا ہے پھر علی پہلا مظلوم کیویں ہے ملک والا جو ہے اچھی کرائے شبیر مظلوم ہے پر شبیر دے ہونیا کسے شبیر دی زوجہ نو ماریا تا نہیں. علی او مظلوم ہے جڑا لہدا رہے زہرا زخمی. میں صدقے ہوں اللہ تو نہیں آنسو اللہ تو نہ گریا خدا تو نہیں ہے قبول کر. میں چلو مولا دی شہادت تے نہیں پڑھتا لیکن بی بی دے دکھ دا ایک مین سناؤں گا تو جس گل نو علی روندن نا بھائی جان تواڈے ساڈے رونا ہو روندا ہے اسی روز مرہ دیاں گلاں تے بھی رو پاؤنے کسی بچے نے سٹ لگ جائے پدری مادری پدری محبت ہے اندھی ہے بھی آندی ہے اندھا ہنج بھی آوندی بازو خات جس گل نو علی رو رہا ہے نا گل چھوٹی رہی. میں ایک روایت پڑھدا ممکن ہے جڑا سونا تو سن دیو روایت تے مجلس پوری ہو جائے. ایک بندہ تے میں علی دے گھر دے سامنے گزریا علی دے رون دی آواز آئی ہے آدھے میں اپنے آپ نو آکھے ایڈا بہادر ہی روندا ہے مت اپنے آپ نو آدھے مت اپنے آپ نو آدھے میں بھولیا علی نہیں روندا. آدھے جدو دوجے باری وت رون دی آواز آئی ہے آدھے جدو وت رون دی آواز آئی او تو میں پک ہو گئے اے رون والا علی ہے. آدھے پوچھا تو صحیح بھی علی کو بھی روند ہے آدھے میں دکل باپ کیتا ہے روندا ہو یا علی آپ باہر آیا ہے. میں پوچھا بادشاہ تسی ودی روندے ہو علی فرمائے ہاں زہرا دی مظلومیت میں کھا جڑے ہاتھ اٹھا رہے ہو ماتم واسطے یا سراں تے مار رہے ہو ہاتھ شلے ذریعہ نال مسن وچ دعا ہی دے سکتے. زہرا دی مظلومیت میں علی نو کھا گئی ہائے ہائے علی روندن زہرا نو زہرا روندیے علی نو. چٹیاں داڑیاں والے بزرگ مجلس وچ بیٹھے نہیں پتا زندگی اگلے موڑ تے ہے یا نہیں. بزرگو اے روایت پڑھ دیاں اے بادشاہ دے علم سامنے خدا گواہ کلیجہ باہر پہ آندا ہے علی اندر آئے نا جدوں علی اندر آئے نا فضا دے سہارے تے بڑی اوکھی اٹھن لگی علی فرمائے نا حسن دی ماں تکلیف نہ کرو. پھر فرمائے حسن دا بابا
ایک دکھ مل کھا گیا ہے. علی فرمائے زہرا کیڑا دکھ ہے؟ فرمائے میں فضا دسیا ہے, فضا سلمان دسیا ہے. یا علی سچے لوگ تھوڑے تے سلام نہیں کرتے؟ امیر بندہ جدی ہے ناسی مٹی تے بہ کے علی یاد ہے زہرا گل بد گئی ہے, میں سلام کرنا بندے جواب. نہ تھکے آئے میں دو بہن سنوں سائیں بسم اللہ. بی بی علی تھوڑے تے اللہ سلام کر دے. ہائے ہائے یا علی تسی جتنے دفعہ آکھو تھوڑے تے میں سلام کر دے. او میں صدقے ہو جاواں. اچھا کتنی کی زخمی ہے میری سائیں؟ اتنے بارہویں مولا آ کے دسن میری کیا جرت. ہاں ایک جملہ میں پڑھتا, کتنی ایک زخمی آئی. تسبیح دا کتنا وزن ہوتا ہے؟ تسی بولے نہیں میرے نال چاچا جی. بزرگو اے چھوٹے بچے نو اٹھاؤ نا, آپ کو تسبیح چاہ دے. دو سال دا بچہ بھی چال ایسی ایک زخمی ہائی. 18 سال کی زندگی بھی تسبیح چار لائی. اللہم اجل ولیک الفرج. تھک پے ہو وین کریے کتنی ایک زخمی آئی. تسبیح نہیں چاہ سکتی, یہ روایت سن لی تساں. جیڈا طاقتور نمازی ہووے جدوں سجدے چ ویسی دوویں ہتھ زمین تے رکھسی, ایڈی زخمی آئی ایک ہاتھ پاسے تے آئی. تسی بھی معاف کر دیو ہے, سائیاں تو بھی معافی چاہ سا. طبیعت دی وجہ تو میں تسیاں دے ممبر تے پانی پیتا ہے. مر ایک وین جو قریب تو کروں گا. اے بازو ٹوٹ جائے نا میرے اندر, خدا گواہ ہے او مصائب دا جملہ سامنے کھلوتا ہے میرے دل کر دے سائے مک جاوا. بازو ٹوٹ جائے نا بازو, جب تک بازو ایک جگہ تے رکھ سی نا تے ان تکلیف نہ ہو سی. حکیم ڈاکٹر رکھ سی بازو حلامی نہیں ہلے سے تکلیف ہو سی, لات ٹوٹ جائے ایویں ایک جگہ تے رکھ سی تے تکلیف نہ ہو سی. میرا مولا میں ان پہنچا لمائنا تک. دعا کرو انشاءاللہ کسے دیاں پسنیاں نہ کرو. کوئی تو پہنچ گیا جو میں پڑھیا کی پلا تھوڑی ہے. بزرگوں میں پہلا جملہ آ کے تھی لائن کرنے لگے ہو پسلیاں ٹوٹ جا میں وہ کنیکشن سا نال وہ سا لیسی تکلیف ہو سکتی, سا لیسی تکلیف ہو سکتی. پتہ نہیں 75 دن کیویں زندہ رہی ہے. میں مجلس کھڑا پڑھتا ہوں تسی سن رہے ہو. ایویں ایک وائز ایک خطیب ایک ذاکر ایک مدا خان نے مجلس پڑھی, اگے بیٹھ کے لوگ سن دے رہے. مجلس مکمل ہو گئی, لوگ چلے گئے, مگر ایک جوان ہے جڑا دیوار دے نال ٹیک لگ کے مسلسل گریا کر رہے, دوویں ہاتھ اس سر تے رکھ کے آکھا ہے زہرا ہے زہرا ہے زہرا. او وائز او خطیب اس بندے کو لا کھڑا ہو سکے, بندے تو چلے گئے رو رو کے. تیرا آنسو نہیں پہ رکدا, تیری ہے پہ نہیں پہ رکدی, تیرا ماتن نہیں پہ رکدا, بچا کیا ہے؟
وہ گل اس بھائی پا کے دے کہ بلا میرا شعبہ ہے میں ڈاکٹر ہاں، اسی مجلے سے دوران پڑے ہیں میری سینڈ دیا پسیا سکے جی آ اس کے میں جاننا جدیاں پسنیاں ٹوٹ جا میں وہ سا پاؤں میں اس وجہ تو رو رہا ہوں پتہ نہیں کیویں اوکھے سال ہے رومن والے آزادارو میں روایتاں تو وین اچ پڑھنی ہیں خصوصاً کوئی سادات مجلس بیٹھے اس کو اجازت بھی چاہتا لیکن بہت مشکل ہے خدا گواہ اگر مصائب آسان ہوئے آ تو برواں خون نہ روے بھائی جی میرے الباس ویکھو چھوڑ دے موبائل اندر خیال اللہ تعالیٰ سلامت رکھے میں مصائب بڑا اوکھا دکھ پڑھنے لگا اس بیبی دا جن اس بیبی دے مصائب پڑھے جامن بہت زیادہ وقت دے امام دی دعا منگی کرو روایت ہے کہ جدوں بی بی زخمی ہوئی ہے بی بی رو کے آ دی آ میرا مادی پتر او تو بھی میری زہن دعا منگی آخری زدار تک میرے علی پاس دکھا ہے اس زخمی حالت اچھا حالت کی ہے بڑی رون دی ہے میری زہن ماں بیمار ہوئے نا ماں بیمار تھوڑا جہاں بھائیا اللہ زندگی کرے تھوڑی سونا پیے چل رہا ہے تھوڑی جہاں آواز زیادہ کر دی ہے ماں بیمار ہوئے نا ماں تے میرے کھڑے دے چھوٹا بچہ آکھے بے اماں میں تھوڑی جھولی چ بیٹھنا ہے او پھپھیاں ماسیاں چاچیاں او ساریاں اکسن بھئی تو ضد نہ کر ماں تیری بیمار بابا جی او ماں اکسی بھی میری زندگی دا پتہ نہیں تسی تھوڑی دیر واسطے میری جھولی چ بہا دے ہو پھر اٹھا بھی نہ اے تہاڈے چ کون ہے کرے سی اے عام ماں اے تے عام پتر اے حسین جی آ پتر ان بازو پھیلا کے آکھے اما میں جھولی چ بہا حسین مٹی تے بہا کے آ دی حسین لوگا میں مارے آئے ڈر مسلمان مرحبا ہاتھ کھولو اے تما تما سے جاؤ میں نہ کرا مسلمان میں نہ مارے آئے ڈے حسین میں بہت زخمی ہوں ونجو نانے دی ذریعے تے میری صحت دی دعا منگا دوویں شہزادے دوڑے دوویں شہزادے دی حالت کیڑی اے آ کے نانے دی قبر تے بہ کے میں نے کہا جی میں ایک لفظ آکھواں میرے بڑے پیارے بھائی بھجن آ جاؤ بھجن آ جاؤ بھجن آ جاؤ میں تہاڈی انتظار وچ ہاں بسم اللہ بڑے عظیم مدح میری سین دے اور مولا محافظت فرماوے مالک سفر بے خطر فرماوے یقیناً آنسواں اضافہ بیٹھ دیو پیچھا بہن مصائب دی وجہ تو مولا نے سلامت رکھے پاک بی بی سفر بے خطر فرماوے مولا زیادیاں تاثیرہ لے وے ملک شفقت صاحب تشریف فرمائے ہن پہلا بہن سنو جی اگر سارے زین جی آ جاؤ آ جاؤ آ جاؤ آ جاؤ ماشاء اللہ مدا خان میری مولا دے باقی زین بھائی بھی پہنچ گئے ہوں جی میں پہلا وین کرا جی تھی سارے حاضر ہو اس مجلس نا ملک جی اس مجلس چھوٹا جی ہاں بچہ یہاں بزرگوں کا بازو ہلا کے یا انہوں کا ہاتھ ہلا کے آکھے چاچا جی میری ماں بیمار ہے اور فوراً بچے نو اٹھا لے سا کیوں چھوٹا بچہ ماں تو بغیر رہ لے سا اے عام نہیں قبر رسول دیے تے رون والا حسین حسن بلند ہے آواز نہیں نکلتا رون حسین حسن ہٹ وے تو امیر منگن دا ول نہیں آندا میں جانا میرا نانا جانے بڑا لیا دادار پہلا بہن کر گیا نالا دسنایا ساری ماں بڑا ماریا نے مرحبا مرحبا بسم اللہ بسم اللہ اللہ تو نہایت قبول کرے اللہ تو نہ ایو پڑھنا اچھا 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 نہ کرا ایو پڑھ دینا بسم اللہ میری نوکری ہے نالا دسنایا ساری ماں بڑا ماریا نے اللہ
ماتم دے جڑ گئے آنسو تھڈا آ گئے وتک مہن خرینا نانا میں حسینا دسنا یا جے ہاتھ کو چمدا ہاویں اوندیاں انگلیاں ٹٹ گئی لالا میری ماں سجیا تھنا گال جگر کو کھاندی ہے مرد کھائے
ਤੇ ਲਵਾਜ਼ੀ ਵਾਏ ਅੱਜ ਮਲਕਵਾਲ ਦੇ ਮਾਤਮੀਆਂ ਚ ਮੈਂ ਇੱਕ ਬਹਿਣ ਸੁਣਾਵਣ ਹੁਸੈਨਾ ਦੇ ਪਾਪਾ ਜੇ ਤਈ ਤੁਸਾਂ ਹੀ ਥੱਖੜੇ ਹੋ ਮੇਰੀ ਬਹਿਣ ਨਹੀਂ ਆਣਾ ਰੋਂਦੇ ਹੋਏ ਅਲੀ ਬਾਹਰ ਟੁਰ ਗਏ ਹੁਸੈਨ ਉੱਥਾਂ ਆਇਆ ਜਿੱਥਾਂ ਆਲੀਆ ਖੜੀ ਆਈ ਆਲੀਆ ਜਲਦੀ ਆ ਮਾਤਮ ਦੀ ਮੋਹਰੇ ਮੇਰੀ ਸੈਣ ਮਾਂ ਦੇ ਮਈਆ ਤੇ ਛੜ ਪਈ ਹੈ ਆਦੀ ਅੰਮਾ ਮੈਨੂੰ ਦੇਖ ਮੈਂ ਆ ਲਿਆ ਹਾਂ ਅੰਮਾ ਤੂੰ ਹੀ ਇੱਕ ਦਰਬਾਰ ਚ ਗਈ ਓ ਮੈਂ ਵੈਸਾ ਕਈ ਦਰਬਾਰਾਂ ਵਿੱਚ ਓ ਤੈਨੂੰ ਘਰ ਮਾਰਿਆ ਉਮਦੀਆਂ ਮੈਂ ਜਨਾਬ ਜ਼ਾਕਰ ਆਲਮ ਆਬਾਦ ਬਟੀ।